مونہوں نکلے آن نہ پھر مڑ کے۔ پھٹ بھیڑا اے بول جا بولیاں دا۔ گل کہی شریک دی انج وجدی، گجے سر نوں درد جو ٹھولیاں دا۔ جیہنے ہس کے سندھوا ٹال دینا، فائدہ اوتھے نہیں درد پھرولیاں دا۔ رہیں بچ کے، دنیا چلاک بہتی، تے فائدہ چکدی بندے بھولیاں دا۔ زبان آ نا جیہڑی، ایہہ بڑی چیز آ۔ بول بولن توں پہلاں سوچ لینا چاہیدا، کیونکہ جیہڑے بول آ نا، ایہناں دا جیہڑا پھٹ ہوندا نا، ایہہ بڑا بھیڑا ہوندا۔ لیکن اسیں اخلاق توں بالکل فارغ آں۔ کسے نال، وڈے نال، نکے نال گل کرن لگے آں نا، اسیں زبان بڑی اپنی سخت یوز کردے آں۔ اس طرح نہیں کرنا چاہیدا۔ جدوں وی بولو، پیار نال، محبت نال بولو، کیونکہ جیہڑے زبان دے کہے ہوئے بول ہوندے آ نا، ایہہ بندے نوں بڑی تکلیف دیندے آ۔ تے جیہڑا آہ وقت جاندا پیا نا، بندے سدھے تے شریف بندیاں دا، بھولے بندیاں دا فائدہ چکدے آ۔ نہیں دیکھدے بھئی ایہہ بندہ بھولا، اوہدے بھولے پن دے اتوں اپنا فائدہ کڈھیا تے سائیڈ تے ہو گیا۔ بندیاں نوں اس گل نال کوئی نہیں بھئی میں اوہدے نال کی کردا پیا، اس گل دے اتے بندے غور نہیں کردے۔ اللہ دی ذات سانوں ہدایت دے۔